لن کبیرہ انہاں نو بشارت دے دے انہاں تے اللہ دا بڑا ہی وڈا فضل ہے اللہ دا بڑا ہی وڈا فضل ہے اللہ دا وڈا فضل کے اللہ سن اپنے محبوب دا امتی بنایا اپنے محبوب دی امت وچ پیدا فرمایا دوستان گرامی آج اسی سرکار دے یوم میلاد دی خوشی منا رہے ہیں اس وجہ تو منا رہے ہیں کہ سن اے اعزاز ملیا کہ ساڑے تو ود کے اللہ دی پسندیدہ امت کوئی نہیں تے ساڑے محبوب صلی اللہ علیہ وسلم ساڑے آقا تو ود کے اللہ دا محبوب کوئی نہیں اے ایسا نعمت ہے اے ایسی عطا ہے جد وچ ساڑے کسب دا ساڑی کوشش دا کوئی دخل نہیں اے صرف اللہ دا فضل ہے فضل عظیم ہے کہ اس نے اپنے محبوب دی امت وچ سن پیدا کیتا ناصر شہزاد چشتی صاحب نے اس میلاد شریف دی تحریک نو اس جشن میلاد النبی دی تحریک نو ہون عالمی تحریک بنا دیتا انہیں ایک چینل بنایا جدا نام ناصر شہزاد چشتی ہے اس چینل دے اتے آج دے سارے دن دی تقریب میلاد دا جلوس اے بھی نشر ہو سی جتنی تقریراں ہوئیاں او بھی نشر ہو سن جتنیاں نعتاں پڑھیاں گئیاں او بھی نشر ہو سن پچھلے سال جدوں میرے والد گرامی حضرت پیر عبدالقدوس رحمت اللہ علیہ نے اپنی زندگی دا آخری جلوس میلاد وچ شرکت کیتی او سارے دا سارا جلوس میلاد بھی ناصر شہزاد صاحب نے اپنے چینل تے اپلوڈ کر دیتا تسی سارے لوگ او چینل ویکھیا کرو او دے تے انانیاں نعتاں بھی چل دیاں سرکار دا ذکر بھی چلدا اور اس میلاد شریف دے جتنے پروگرام ہوندے انہاں دی ریکارڈنگ بھی وہ چلاندے اللہ رب العزت انہاں دی اس تحریک نو اس کوشش نو اپنی بارگاہ وچ قبول فرمائے کہ ساڑے اللہ دے محبوب دے ذکر دی اس محفل نو اپنے دنیا دے واسطے تے پہنچان واسطے اے محنت کر دین سرکار دی نعت پڑھ دین انہاں دی نعتاں نے اور سرکار دے ذکر نے ساڑے علاقے دے اندر سرکار دے ذکر دی خوشبو پھیلا دیتی اللہ ناصر شہزاد نو بھی سلامت رکھے انہاں سب لوگاں نو سلامت رکھے جیڑا درود و سلام دیاں محفلاں شریک ہوندن سرکار دے میلاد دے جشن وچ شریک ہوندن اور سرکار دا ذکر سن سناندن ساڑے دلاں نو نورانی کر دین اللہ کریم ساڑے سب تے راضی ہوئے اللہم صلی علی محمد وعلا آل محمد معدن الجود والکرم منبع العلم والحلم والحکم وآلہ وبارک وسلم صلی اللہ علی النبی الامی وعلا آلہ صلی اللہ علیہ وسلم صلاة و سلاما علیکہ یا رسول اللہ جشن میلاد اساں گج وج کے منانا ہے آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مجتبہ مرحبا مرحبا پیار دائے رشتہ ہر سال نبھانا ہے جشن میلاد اساں گج وج کے منانا ہے منگیے کی رب تو ہن تھوڑ نہیں کوئی لوکو مال تے دولت دی سانو لوڑ نہیں کوئی لوکو منگیے کی رب تو ہن تھوڑ نہیں کوئی لوکو مال تے دولت دی سانو لوڑ نہیں کوئی لوکو مل گیا پیارے ادا کی ہور کمانا ہے جشن میلاد اساں گج وج کے منانا ہے لوکی وکے جاندے گل سن لو میں صرف 5-7 منٹ تہاڈے نال گل کرنی اس تو بعد جس پیر محمود الحسن صاحب تقریر لے آئے تو پھر اسی ناصر چشتی صاحب دی نعت سننی تو دعا کرنی وطن لنگر تقسیم کرنا میں تقریر اس تو شروع کی تھی وہ تہاڈا وقت نہ ضائع ہو تہاڈا وقت جیڑا وہ بڑا قیمتی ہے لنگر دا انتظار ہے تو انشاءاللہ وہ مل سی لیکن 5-10 منٹ تسی ہن چپ کر کے میری گل بھی سنو پہلے چھڑا لو
हुवल्लज़ी युसल्ली अलैकुम व मलाइकतहू। अल्लाह ने सन अपने महबूब ते दरूद भेजण तो पहले सन ए तोहफा अता फरमाया। हुवल्लज़ी ओ अल्लाह युसल्ली अलैकुम तुहाडे ते दरूद भेजदा। ऐ सरकार दी उम्मत अल्लाह तुहाडे ते दरूद भेजदा। हुवल्लज़ी युसल्ली अलैकुम व मलाइकतहू, और ओदे फरिश्ते भी दरूद भेजदे। क्यों दरूद भेजदे? अल्लाह दे महबूब ते दरूद है कि अल्लाह अपने फरिश्ते आलिया फरमांदे कि या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लमू तस्लीमा दी तफसीर विच बुखारी शरीफ दी हदीस है, सलातुल्लाह सनाउहु अलैहि इंदल मलाइका। अल्लाह दा दरूद फरिश्तियां दे सामने अपने महबूब दी तारीफ है। अल्लाह दा दरूद फरिश्तियां दे सामने अपने महबूब दी तारीफ है। लेकिन सरकार दी उम्मत ते अल्लाह केड़ा दरूद भेजदा? अल्लाह फरमांदा मैं तुहाडे ते सरकार दा उम्मती होण दे सबब रहमत नाज़िल करदा। क्यों रहमत नाज़िल करदा? ले युखरिजकुम मिना ज़ुलुमात इलन नूर, तुहान अनेरियां चों कढ के मैं चानने च ले आउणा। युखरिजकुम मिना ज़ुलुमात इलन नूर, तुहान अनेरियां चों कढ के रोशनी च लैके आउणा। वकाना बिल मुमिनीना रहीमा, अल्लाह मोमना ते बड़ा रहीम है। क्यों रहीम है? क्योंकि अल्लाह ने इन्हां अपने महबूब दा उम्मती बनाया। अल्लाह ने इन्हां अपने महबूब सैयदे कायनात हज़रत मुहम्मद रसूलुल्लाह दा उम्मती बनाया। फिर दुनिया दे उत्ते ही ये इज्जत अता नहीं की कि अल्लाह दियां रहमतां सरकार दी उम्मत ते नाज़िल होनियन ताकि वो अंधेरे चों निकल के रोशनी च आ जान, बल्कि फरमाया क़यामत आले दिन भी अल्लाह फरमांदा क़यामत आले दिन भी यौम तहियतुहुम यौम यल्क़ौनहु सलाम, क़यामत आले दाड़े जदन ए एक दूसरे ने मिल सन ते सलाम सलाम आदे मिल सन। जिंदगी विच सरकार ते सलाम भेजते रहन, क़यामत आले दाड़े इन्हां दे वास्ते सलाम होसी। व आद्दा लहुम अजरन करीमा, अल्लाह इन्हां दे अमलों तो भी वध के अजर इन्हां दे वास्ते तैयार किया। अजरे करीम उस अजर नूं आखदे न जिहड़ा अमल दे बदले विच न होवे, क्योंकि सखी किसी बंदे दी हाजत नहीं बल्कि हाजत तो भी वध के अता कर दें। अल्लाह फरमाया मैं अपने महबूब दे उम्मतियां वास्ते अजरे करीम अता किया। फिर रब ताला ने खुशखबरी सुनाई, आख्या ए लोग, ए मेरे नबी दे उम्मतियो, मैं तुहाडे ते ए करम किया कि तुहाडे वास्ते अजरे अजीम तैयार किया। सन ए गल्लां सुना के रब ताला हुण अपने महबूब नाल मुखातब है। फिर इस तो बाद अगली आयत विच अल्लाह ताला अपने महबूब नाल मुखातब है कि इरशाद फरमांदा या अय्युहन नबियो, ए महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम, इन्ना अरसलनाका शाहिदम व मुबश्शिरम व नज़ीरा, असी तुहन शाहिद बनाया, अपनी उम्मत दे अहवाल तो वाकिफ बनाया, अपनी उम्मत दे आमाल तो आगाह बनाया। व मुबश्शिरन, और खुशखबरी देने वाला बनाया। व नज़ीरन, और नज़ीर बना के भेजिया। व दाइयन इलल्लाह, और ए महबूब तैन अपने आले पासे बुलाउण वाला बना के भेजिया। सरकार दी दावत दावत इलल्लाह, दाइयन इलल्लाह, बेइज़्निही, अल्लाह दी इजाज़त नाल सरकार उम्मत नू अपने आले अल्लाह दे पासे बुलांदे न। व सिराजम मुनीरा, और ऐसा सूरज बनाया जिहड़ा आप भी रोशन है ते दूजे ने भी रोशन कर देंदा। इस तो बाद अल्लाह ने अल्लाहु अकबर, या रसूल अल्लाह, या रसूल अल्लाह, मरहबा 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 मरहबा, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक या रसूल अल्लाह। फिर रब ताला ने इरशाद फरमाया व बश्शिरिल मोमिनीना, ए महबूब तैन असी शाहिद बना के भेजिया, मुबश्शर बना के भेजिया, नज़ीर बना के भेजिया, अपने आले पासे बुलाण वाला बना के भेजिया, रोशनी देण वाला
تے روشن کر دین والا سورج بنا کے بھیجیا ہن تسی مومناں نو بشارت دے دیو تسی مومناں نو بشارت دے دیو بشر المومنین بِأَنَّ لَهُمْ مِنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا انہاں نو بشارت دے دیو انہاں تے اللہ دا بڑا ہی وڈا فضل ہے اللہ دا بڑا ہی وڈا فضل ہے اللہ دا وڈا فضل کے اللہ سن اپنے محبوب دا امتی بنایا اپنے محبوب دی امت وچ پیدا فرمایا دوستان گرامی آج اسی سرکار دے یوم میلاد دی خوشی منا رہے ہیں اس وجہ تو منا رہے ہیں کہ سن اعزاز ملیا کہ ساڑے تو ود کے اللہ دی پسندیدہ امت کوئی نہیں تے ساڑے محبوب صلی اللہ علیہ وسلم ساڑے آقا تو ود کے اللہ دا محبوب کوئی نہیں اے ایسا نعمت ہے اے ایسی عطا ہے جد وچ ساڑے کسب دا ساڑی کوشش دا کوئی دخل نہیں اے صرف اللہ دا فضل ہے فضل عظیم ہے کہ اس نے اپنے محبوب دی امت وچ سن پیدا کیتا اللہ تو دعا ہے سن اپنے محبوب دا سچا امتی بنائے قیامت آلے دیاڑے جدو میدان حشر ہوئے سن اللہ اپنے محبوب دے لوائے حمد دا سایہ نصیب فرمائے اللہ تعالیٰ سن اپنے محبوب دی امت وچ اپنے محبوب دے ذکر کرن آلیاں وچ اور سرکار دے مقام شفاعت دے حقداراں وچ پیدا فرمائے اس دعا دے نال میں اجازت چاہواں گا ہمیں بھی یا رسول اللہ شعور بندگی دے دو دل تاریخ کو کچھ اپنے گھر کی روشنی دے دو سلیقہ مانگنے کا ہم گواروں کو کہاں آقا بس اتنا مانگتے ہیں بھیک میں اپنی خوشی دے دو سلوک وقت کے مارے ہوئے ہم کس طرف جائیں ہمیں بھی اپنے شہر امن کی کوئی گلی دے دو میں اپنی گفتگو دے آخر وچ ایک تان گل دسنا چاہنا ہن میرے تو بعد میں ناصر شہزاد چشتی صاحب نو بائک دینا انہاں نعت پڑھنی اس تو بعد دعا تشریف لین حضرت صاحب اس تو بعد دعا ہو سی تے ناصر شہزاد چشتی صاحب نے اس میلاد شریف دی تحریک نو اس جشن میلاد النبی دی تحریک نو ہون عالمی تحریک بنا دیتا انہاں ایک چینل بنایا جدا نام ناصر شہزاد چشتی ہے اس چینل دے اتے آج دے سارے دن دی تقریب میلاد دا جلوس اے بھی نشر ہو سی جتنی تقریراں ہوئیاں او بھی نشر ہو سن جتنیاں نعتاں پڑھیاں گئیاں او بھی نشر ہو سن پچھلے سال جدوں میرے والد گرامی حضرت پیر عبدالقدوس رحمت اللہ علیہ نے اپنی زندگی دا آخری جلوس میلاد وچ شرکت کیتی او سارے دا سارا جلوس میلاد بھی ناصر شہزاد صاحب نے اپنے چینل تے اپلوڈ کر دیتا تسی سارے لوگ او چینل ویکھیا کرو او دے تے انانیاں نعتاں بھی چل دیاں سرکار دا ذکر بھی چلدا اور اس میلاد شریف دے جتنے پروگرام ہوندے انہاں دی ریکارڈنگ بھی وہ چلاندے اللہ رب العزت انہاں دی اس تحریک نو اس کوشش نو اپنی بارگاہ وچ قبول فرمائے کہ ساڑے اللہ دے محبوب دے ذکر دی اس محفل نو اپنے دنیا دے واسطے تے پہنچان واسطے اے محنت کر دیں سرکار دی نعت پڑھ دیں انہاں دی نعتاں نے اور سرکار دے ذکر نے ساڑے علاقے دے اندر سرکار دے ذکر دی خوشبو پھیلا دیتی اللہ ناصر شہزاد نو بھی سلامت رکھے انہاں سب لوگاں نو سلامت رکھے جڑا درود و سلام دیاں محفلاں شریک ہوندن سرکار دے میلاد دے جشن وچ شریک ہوندن اور سرکار دا ذکر سن سناندن ساڑے دلاں نو نورانی کر دین اللہ کریم ساڑے سب تے راضی ہوئے اللہم صلی علی محمد وعلا آل محمد معدن الجود والکرم منبع العلم والحلم والحکم وآلہ وبارک وسلم صلی اللہ علی النبی الامی وعلا آلہ صلی اللہ علیہ وسلم صلاة و سلاما علیکہ یا رسول اللہ محبت نال پڑھ لو وسلم علیکہ یا حبیب اللہ تے ادھی یاد اجی اسی منا رہے ہیں اچھی آواز نال کہہ دو سبحان اللہ ادھی یاد اجی اسی منا رہے ہیں جد لئی کل کائنات سجائی گئی ہے تے رستے ویندے نے جندے نبی سارے او ذات تشریف لے آئی ہوئی ہے تے سونے نے صدے آئے او جنہوں آئے
بدلی نور دی محفل تے چھائی ہوئی ہے او ناصر شاہ او محفل کری جان دے جھوٹی جن دی آقا نے لائی ہوئی ہے جھوٹی جن دی آقا نے لائی محبت نال پڑھ لو صلی اللہ علیہ وسلم میلاد مصطفیٰ کے حوالے سے خوبصورت کلام پیش کر رہا ہوں محبت کے ساتھ سماعت فرمائیں ہاں پیار دائے رشتہ پیار دائے رشتہ ہر سال نبھانا ہے جشن میلاد اساں گج وج کے منانا ہے آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مجتبہ مرحبا مرحبا پیار دائے رشتہ ہر سال نبھانا ہے جشن میلاد اساں گج وج کے منانا ہے منگیے کی رب تو ہن تھوڑ نہیں کوئی لوکو مال تے دولت دی سانو لوڑ نہیں کوئی لوکو منگیے کی رب تو ہن تھوڑ نہیں کوئی لوکو مال تے دولت دی سانو لوڑ نہیں کوئی لوکو مل گیا پیارے ادا کی ہور کمانا ہے جشن میلاد اساں گج وج کے منانا ہے لوکی وکے جاندے اے شان بھی او دیئے زندگی دی کوئی گل نہیں اے جان بھی او دیئے سب کو جتا مدنی آقا تو لٹانا ہے جشن میلاد اساں گج وج کے منانا ہے کوئی تے کم چنگا اس دنیا تے کر جائے کیوں نہ فروخی ادے اسا عشق چ مر جائے کوئی تے کم چنگا اس دنیا تے کر جائے کیوں نہ فروخی ادے اسا عشق چ مر جائے اونج وچ ایک دن اساں اس دنیا تو جانا ہے جشن میلاد اساں گج وج کے منانا ہے پیار دائے رشتہ ہر سال نبھانا ہے جشن میلاد اساں گج وج کے منانا ہے مصطفیٰ جان رحمت پہلا کو سلام شمع بز میں ہدایت پہلا کو سلام شمع بز میں ہدایت پہلا جن کی تذکیر سے روتے ہوئے ہنس پڑے جن کی تذکیر سے روتے ہوئے ہنس پڑے اس تبسم کی عادت پہلا کو سلام مصطفیٰ جان رحمت پہلا یا الہی واسطہ آل رسول
سلام عاجزانہ ہو قبول. سید الانبیاء والمرسلین جزا اللہ عنا سیدنا و مولانا محمدا صلی اللہ تعالی علیہ وسلم ما هو اہلہ. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرة حسنہ وقنا عذاب النار. اللہم صلی علی محمد صلاة تملأ الارض والسماء صلاة تستجیب بها دعاءنا وتزکی بها نفوسنا تحی بها قلوبنا وتحل بها العقد وتفرج بها الكرب ويجري بها لطفك في أمري وأمور المسلمين وبارك لنا على الدوام وعافنا واهدنا وأمددنا وجعلنا آمنين ويسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا وآخرتنا. یا مولا کریم ساڑا جلوس مبارک جلوس الحمدللہ تیرے کرم نال فضل نال اختتام تے پہنچا. یا مولا کریم سن اس دی برکتاں عطا فرما. یا مولا کریم اسی جتنے عہد کیتے نے کہ اسی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی آمد تے اسی پنجگانہ نمازی بن جاساں، پنج وقتہ نمازی بن جاساں، با جماعت نماز پڑھن والا بن جاساں. یا مولا کریم ساڈے سن نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت دے صدقے باعمل بنا دے، نمازی بنا دے، قرآن مجید دا قاری بنا دے، قرآن سمجھ کے عمل کرنے دی توفیق عطا فرما دے، ہر چھوٹے بڑے گناہ تو بچے بچانے دی توفیق عطا فرما دے. یا مولا کریم اے چک مبارک دے اندر بڑے ہی اچھے انداز نال ساڑے ہر سال جلوس دا استقبال کردے نے، لنگر دا اہتمام کردے نے. یا مولا کریم نندی اس کاوش نو اپنی بارگاہ وچ قبول فرما دے. اس کاوش دے اندر جڑے حضرات حصہ لیندے نے تمام تے اپنی رحمتاں دا نزول فرما دے. یا مولا کریم نندی ہر نیک جائز تمنا مرادوں نو پورا فرما لے. یا مولا کریم انہاں دے مال جان عزت آبروچ برکتاں ترقیاں عطا فرما دے، ہر طرح دی پریشانیاں تو دور فرما دے. بڑھ چڑھ کر تیری بارگاہ دے اندر تیرے حبیب کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت تے خرچ دی توفیق عطا فرما دے. یا مولا کریم انہاں دے رزق حلال وچ برکت عطا فرما دے، دسترخوان وچ وسعت عطا فرما دے. انہاں دے جتنے حاضرین موجود ہیں تمام دے یا مولا کہ اہل علاقہ دے جتنے مرحومین ہیں تمام دی اس آج دی محفل پاک جلوس پاک دی برکت نال یا مولا کریم انہاں دی مغفرت حتمی مغفرت فرما دے. یا مولا کریم تو رحمان ہے، تو کریم ہے، سن بھی یا مولا کریم اے توفیق عطا فرما کہ ایسی بھی تیری بارگاہ دے اندر بڑھ چڑھ کے یا مولا کریم اسی یہ مال اپنا خرچ سکیے. یا مولا کریم جتنے دعا کو بیٹھے نے تمام دی دلی جائز تمنا مرادوں نو پورا فرما. مکہ مدینے دی بادب حاضری نصیب فرما. یا مولا کریم جنہاں دے والدین حیات نے انہاں دا سایہ اولاداں دے کرتا دیر بخیر و عافیت قائم و دائم رکھ. جنہاں دے والدین فوت ہو گئے جنت اعلی مقام عطا فرما. یا مولا کریم تو رحمان ہے، کریم ہے. یا مولا کریم حضرت صاحب پیر صاحب انہاں دا سایہ بھی یا مولا کریم سارے تے قائم و دائم رکھ. یا مولا کریم تمام دے والدین حیات انہاں دا سایہ انہاں دی صحت و تندرستی نال انہاں دا سایہ سلامت رکھ. یا مولا کریم زندہ رکھ شان نال موت دے ایمان نال، مرد و کلمہ نصیب فرمانا، ایمان دے حالت موت نصیب فرمانا. ببرکتہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. پڑھی اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وصحبہ وبارک وسلم صلاۃ وسلام علیک یا رسول اللہ. یا مولا کریم ساڑے جلوس دی رونق، یا مولا کریم ساڑے نور خانہ دی رونق. یا مولا کریم عبدالقدوس صاحب انہاں دے درجے بلند فرما، کوئی خطا ہو انہاں دی تو درگزر فرما، انہاں دے لواحقین نو صبر تے اجر عطا فرما. یا مولا کریم جتنے بزرگ موجود ہیں یا مولا کریم والدین موجود ہیں جنہاں دے پیر و مرشد موجود ہیں تمام دا سایہ سلامت رکھ. یا مولا کریم ساڑی تمام دعاؤں قبول فرما لے. مکہ مدینے دی بادب حاضری نصیب فرما، ایمان تے حالت موت نصیب فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. یا مولا کریم جڑی انجمن یہ اتنا پیارا ساڑے جلوس دا ساڑے استقبال کردے نے، ساڑی خدمت کردے نے، یا مولا کریم انہاں دن دگنی رات چکنی ترقیاں عطا فرما، انہاں نے ذہنی قلبی سکون عطا فرما، ہر طرح دی پریشانیاں دور فرما. یا مولا کریم انہاں دے مال رزق وچ برکتاں عطا فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.
دوزخ نو جاندے کہیں بچائے مصطفیٰ نے جنتاں دے رستے میں کھائے مصطفیٰ نے دوزخ نو جاندے کہیں بچائے مصطفیٰ نے جنتاں دے رستے میں کھائے مصطفیٰ نے اللہ اگے سجدے کرائے مصطفیٰ نے جنتاں دے رستے میں کھائے مصطفیٰ نے کعبے میں بتاں دا وجود توڑ دتا ہے رب نال بندیاں دا ناتا جوڑ دتا ہے کعبے میں بتاں دا وجود توڑ دتا ہے رب نال بندیاں دا ناتا جوڑ دتا ہے اللہ اگے سجدے کرائے مصطفیٰ نے اللہ اگے سجدے کرائے مصطفیٰ نے جنتاں دے رستے میں کھائے مصطفیٰ نے مصطفیٰ دے بوئے تو خیرات مل گئی سی عمر خطاب نو نجات مل گئی سی مصطفیٰ دے بوئے تو خیرات مل گئی سی عمر خطاب نو نجات مل گئی سی گورے گورے ہاتھ جدو چاہے مصطفیٰ نے گورے گورے ہاتھ جدو چاہے مصطفیٰ نے جنتاں دے رستے بکھائے مصطفیٰ نے دوزخ نو جاندے کہیں بچائے مصطفیٰ نے جنتاں دے رستے بکھائے مصطفیٰ نے کیتا جے صحابہ نے پیاس دا سوال سی 1400 صحابہ تے سواریاں بھی نال سی کیتا جے صحابہ نے پیاس دا سوال سی 1400 صحابہ تے سواریاں بھی نال سی انگلاں چو چشمے چلائے مصطفیٰ نے انگلاں تو چشمے چلائے مصطفیٰ نے انگلاں چو چشمے چلائے مصطفیٰ نے جنتاں دے رستے میں کھائے مصطفیٰ نے اللہ اگے سجدے کرائے مصطفیٰ نے دوزخ نو جاندے کہیں بچائے مصطفیٰ نے اونٹ نے شکایت کی وارثاں دیا کے منع کیتا نبی نے صحابی کو بلا کے اونٹ نے شکایت کی وارثاں دیا کے منع کیتا نبی نے صحابی کو بلا کے دکھیاں دے دکڑے مٹائے مصطفیٰ نے دکھیاں دے دکڑے مٹائے مصطفیٰ نے اللہ اگے سجدے کرائے مصطفیٰ نے دوزخ نو جاندے کئی بچائے مصطفیٰ نے جنتاں دے رستے بکھائے مصطفیٰ نے ہر شکاری دا شکار بن گئی سی واپسی دا وعدہ نبی نال کر گئی سی ہر شکاری دا شکار بن گئی سی واپسی دا وعدہ نبی نال کر گئی سی
جانوراں دے وعدے بھی نبھائے مصطفیٰ نے جانوراں دے وعدے بھی نبھائے مصطفیٰ نے اللہ آگے سجدے کرائے مصطفیٰ نے دوزخ نو جاندے کہیں بچائے مصطفیٰ نے جنتاں دے رستے وکھائے مصطفیٰ نے دشمن رسول نے گوائیاں جدو چاہیاں سی مٹھی بچوں کنکراں نے دتیاں گوائیاں سی دشمن رسول نے گوائیاں جدو چاہیاں سی مٹھی بچوں کنکراں نے دتیاں گوائیاں سی پتھرانو کلمے پڑھائے مصطفیٰ نے پتھرانو کلمے پڑھائے مصطفیٰ نے جنتاں دے رستے وکھائے مصطفیٰ نے دوزخ نو جاندے کہیں بچائے مصطفیٰ نے جنتاں دے رستے وکھائے مصطفیٰ نے یا مولا کریم سے تیرے حکم پہ عمل کرتے ہوئے نبی کریم صلی اللہ علیہ وسلم تیری نعمت تو سن دیتی نعمت عظمیٰ اس نے شکر واسطے اسی آج انہوں دی آمد تے جلوس کڑے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی جگہ جگہ میلاد پاک بیان کرتے یا مولا کریم اس عمل یا مولا کریم اپنے بارگاہ میں سے توشہ آخرت بنا دے جتنے یا مولا کریم شرکاء شرکت دینا کی تھی تمام بے حقی مغفرت فرما زینی کربے سکون عطا فرما ایک جائز تمنا مرادہ پوری فرما یا مولا کی مدد بخشا لے یا ممتاز نند نال جتنے مدد فرمائے تمام بے حقی نندی بھی خیر فرمائے نندی بھی مسائل حل فرمائے نندی بھی بچہ آمین ہر علاقہ دے کھانے دے جتنے یا مولا کریم انتظامیہ دے اندر امور دے اندر شرکت کرتی ہوں یا مولا کریم تمام دے مسائل حل فرما خوب ترقیاں عطا فرما برکات عطا فرما زندگی میں ترقیاں عطا جتنے دعا دے اندر شریک ہیں یا مولا کریم نے لوگوں کا دربار بنا یا مولا جمعہ میں مبارک جن نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا آمد دا ولادت یا مولا کریم اس نے برکت آسانی عطا سارے تمام یا گناہ من معاف فرما سارے خطامن درگزر فرما سر نیک بنا یا مولا کریم پنجگانہ نمازی بنا قرآن مجید قائم بنا یا مولا کریم ہر نیک کا میں شرکت کرنے کی توفیق عطا فرما ہر چھوٹے بڑے گناہ کو بچوں بچانے کی توفیق عطا فرما برکتہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بڑی اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وصحبه وبارك وسلم صلاة وسلام عليك يا رسول الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين لکھی نہیں میں نعت میں تو سونے نے لکھائی ہے آپ دیتی جھولی نالے آپ خیر پائی ہے لکھی نہیں میں نعت میں تو سونے نے لکھائی ہے آپ دیتی جھولی نالے آپ خیر پائی ہے اجمل جے بھکے کہیں رہ جائے مصطفیٰ نے اجمل جے بھکے کہیں رہ جائے مصطفیٰ نے جنتاں دے رستے وکھائے مصطفیٰ نے دوزخ نو جاندے کہیں بچائے مصطفیٰ نے جنتاں دے رستے وکھائے مصطفیٰ نے اللہ اگے
لائے کے سجدے کرائے مصطفیٰ نے دوزخ نو جاندے کہیں بچائے مصطفیٰ نے دوزخ نو جاندے کہیں بچائے مصطفیٰ نے جنتاں دے رستے وکھائے مصطفیٰ نے